جے 40 میلوں دور سلیمان نبی کیڑی دی آواز کیڑی دی بولی سن کے سمجھ کے ہنس سکدا ہے مسکرا سکدا ہے. ساریاں حمداں تعریفاں تمہیداں ستائشاں خلاق لم یزل دیاں جس نے لفظ کن فرما کے کائنات عالم نو وجود بخشیا. اس دے بعد درود لا محدود شافیوں میں محشر محبوب کائنات محبوب رب العلا والی کن مکان رحمتیں سو جا آئے خوباں والی عالمیاں رب دلاڈلے محبوب جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ اقدس دے اندر ہدیہ درود السلام اور نظرانہ عقیدت تو بعد لائق صدی ضبط تکریم احباب ذی قدر رب دل ریب و بے عیب منبع نور و ہدایت کتاب قرآن مجید فرقان حمید دی چند آیات بینات تلاوت کیتیاں نے. مالک الملک احکم الحاکمین اپنی لا ریب کتاب جنوں اسی پڑھنا سننا ہے سمجھنا ہے وہ دے عمل دی توفیق عطا فرما. اج دی نشست تو اسی تذکرہ اولیاء اللہ دے ولیاں دا ذکر کرنا شروع کر رہے ہیں اور اسے سلسلے نو اسی اگلے جمعہ دی نشست تک یا شاید اس تو اگلا جمعہ دی نشست بھی چلے اور پھر اس تو بعد ذکر نور مصطفیٰ تو آغاز ہوئے گا. تو احباب ذی قدر میں سورۃ النمل یعنی چونٹی اللہ نے کیڑی دے نا تے سورت نازل کیتی ہے. اللہ نے اس کیڑی دے نا دے اتے اللہ نے پوری سورت نازل کیتی ہے جس کیڑی نے اللہ دے نبی دا ادب کیتا جس کیڑی نے اللہ دے نبی دا ادب کیتا سی. اللہ نے اس کیڑی دے نا تے غیر اللہ دے نا تے انج کہہ لو سورت نازل کیتی ہے. کیڑی دے نا دے اتے اللہ نے سورت نازل کیتی ہے. واقعہ کچھ اس طرح ہے کیڑیاں دے اندر انساناں دے وچ سرداری اللہ نے مرد نو دیتی ہے. جانوراں دے اندر اللہ نے سرداری مادہ نو دیتی ہے. سانو انسان تے جانور دے اندر فرق رکھنا چاہیے. سانو پتہ ہونا چاہیے کہ اسی انسان ہاں. سانو اپنا سربراہ اپنا سردار مرد رکھنا چاہیے. سمجھتے پہ ہو حکمرانی مرد دی انسانہ دے اندر جانوراں دے اندر انسان اپنا جڑی حکمرانی ہے وہ عورت دی ہے مادہ دی ہے. کیڑیاں دے وچ حکمران سی مادہ کیڑی سی. کیڑیاں باہر اپنا دانا چگدیاں پئیاں نے لین دے وچ جویں چلدیاں نے کافی ساری کیڑیاں نکلیاں نے. اللہ دے نبی سلیمان علیہ السلام دا لشکر حالے ایک روایت 3 میل ایک کے 3 کو بعض روایات 40 میل 40 میل یا 40 کو سلیمان دا لشکر پچھے وے گزرنا اس رستے توے. او کیڑی دوسریاں کیڑیاں نو آواز دیتی ہے. ہن ستے رہے تے میں گل نہ سمجھا سکاں گا. گل جاگ دے نال میں مخاطب ہاں. کیڑی نے کیڑیاں نو آواز دیتی ہے. کیڑیاں پھر دیاں پئیاں نے کتھے کتھے دور تک اپنا دانا اپنا رزق لب دیاں پھر دیاں نے. بہتات ہے کیڑیاں دی اس وادی دے اندر. انہاں دی سردار کیڑی انہاں نو آواز دیندی ہے. سائنس کہندی ہے اج بھی تسی ماسکوسکوپ دے اندر کیڑی نو پھڑ کے تے انہوں ویکھو نا کیڑی دے اگے نا 2 تاراں جائیاں نے انج چھوٹیاں چھوٹیاں وہ انج ٹکران دیاں نے تے او دے تو آواز پیدا ہوندی ہے. وہ جیڑی سانو نہیں سناؤندی
کول بھی رکھ لئیے تو سانو کیڑی دی آواز نہیں سناؤندی، وہ آواز ٹکراندی ہے، اس آواز تو جیڑی آواز نکل دیئے وہ گل ہوندی ہے، وہ گل اگلیاں کیڑیاں سن بھی لیندیاں نے، سمجھ بھی لیندیاں نے۔ رب دی قدرت پہ دسنا، رب دا شاہکار پہ دسنا، رب دی بنائی مخلوق دی کیپیسٹی پہ دسنا، انہاں دی قوت سماعت کتنی ہے۔ کیڑیاں دور دور تک نے، اسی ڈے وڈے کان نے ساڈے، اسی کیڑی نو چکیے کان نہ لائیے سانو نہیں سناؤندا، لیکن وہ کیڑی انجے وہ پر اپنے انجے ایک دوسرے دے نال مار دیے، او دے تو جڑی ٹونٹاں پیدا ہوندی ہے، وہ جڑے میں پہلے ہوندا سی تار ہوندی سی، وہ دے وچ ٹونٹاں تو ہی پتہ چل جاندا ہوندا سی گل کی پئی ہوندی ہے۔ تو اسی طرح وہ انج پر مار دیے تے دور کھلوتی کیڑی سن لیندی ہے کہ ساڈی سردار کی پئی آندی ہے، ساڈی سردار کی پئی آندی ہے دور کھلوتی۔ ہن اس کیڑی نے کیڑیاں نو مخاطب کر کے بیان کیتا، کیڑی کیڑیاں نو کی پئی کہندی ہے، قرآن پہ بیان کردا ہے، کیڑیاں نو آواز دے کے کہندی ہے، غیر اللہ نو آواز دیندی ہے، کیڑی کیڑیاں نو آواز دیندی ہے، کی آواز پئی دیندی ہے، یا ایھا النمل ادخلوا فی مساکنکم، او کیڑیو، یا ایھا النمل، او کیڑیو، فی مساکنکم ادخلوا چلیاں جاؤ، فی مساکنکم، اپنیاں کھڈاں دے وچ تر جاؤ، اپنے مسکن دے وچ تر جاؤ۔ کیڑیاں بول پئیاں، لا یحطمنکم سلیمان و جنودہ، کیڑیاں نے جدو پوچھیا کی ہویا سردارنی کی ہویا، اگو کہن لگ پئی لا یحطمنکم، میں چاہنیاں سلیمان و جنودہ کہ سلیمان دے لشکر دے پیرا تھلے کتے کچلیاں نہ جاؤ۔ تو سلیمان علیہ السلام دور نے ہلے، تسی ٹائم نال اپنے کھڈاں چ وڑ جاؤ، اپنیاں گھراں دے وچ تر جاؤ، چھپ جاؤ، سلیمان دے لشکر دے پیراں تھلے نہ آ جاؤ، سلیمان دے پیراں لشکر دے پیراں دے تھلے نہ آیا جاؤ۔ وہم لا یشعرون، انہوں نے کہا سانو تے نہیں پتہ ادھر کوئی بندہ تے کوئی نظر نہیں آتا، فرمایا وہم لا یشعرون، تسی نہیں جان دیاں، وہم لا یشعرون، کیڑیاں دی گل اللہ دسدا پیا، کیڑیاں آپس دے اندر گل پئی کردیاں نے، گل کر رہی نے نبی دی، اللہ کو چنگی لگی ہے، اللہ نے قرآن وچ لکھی ہے یار، گل دا مزہ لیو۔ سلیمان دے متعلق کیڑیاں گل کر رہی نے، تو سلیمان دے متعلق کیڑیاں دی سردار کہندی ہے، قالت، کہن لگ پئی کیڑی، یا ایھا النمل، اے کیڑیو، ادخلوا فی مساکنکم، داخل ہو جاؤ اپنی اب کھڈاں دے اندر، لا یحطمنکم وسلیمان وجنودہ، کہ سلیمان دے لشکر دے تھلے کتے کچلیاں نہ جاؤ۔ اے کیڑیاں آپس میں گل کر رہی نے، کیڑی دی زبان سمجھ دی، سمجھا جے ہوں جاگ کے بیٹھے جڑی گل میں دسن لگا ہوں، جے نہ کیتے تو میں ٹائم دے ہوتے بعد ٹائم گزارنا، میں نے خطابت میرا بتھیری دنیا سن لیندی ہے، جے سننا جے تو پھر جاگ کے بیٹھا کرو، پتہ چلے کہ تسی گل سن رہے ہو۔ احباب جی قدر، کیڑیاں گل کر دیا پئیاں، کیڑی گو بول دی ہے سلیمان دے متعلق، تسی کھڈاں چ وڑ جاؤ، قرآن پہ بیان کرتا ہے، میں کوئی تفسیر کوئی روایت نہیں بیان پہ کرتا، قرآن دی آیت پہ پڑھی ہے، آپس وچ بول دیاں نے پئیاں۔ کیڑیاں نے پوچھیا سردارنی کولو کی گل ہے، انہیں کہ سلیمان دا لشکر پہ آندا ہے، کتے او دے پیراں دے تھلے کچلیاں نہ جاؤ، سلیمان 40 میل دور، ہن جاگی تیرا جاگنا بندا ہے، سمجھنا بندا ہے، سلیمان 40 میل دور، تو کان لا کیڑی دے نال تینوں سنائی نہ دے او دی آواز، سلیمان 40 میل دور، کیڑیاں آپس وچ گل پئی کردیاں نے اپنی بولی دے وچ، قرآن پہ گواہی دیندا ہے، فرمایا فتبسم ضاحکا من قولها، انہاں دی گل سن کے 40 میل دور کھلوتے سلیمان دی ہنسی نکل گئی۔ تسی نہیں سمجھے ہو شاید، فتبسم ضاحکا من قولها، اے ولیاں نو پونکنا ہے، وہ نبیاں دی اوتے اللہ نے کہ سن نہیں سکتے سمجھ نہیں سکتے، قرآن ہی قرآن تے پڑھتے صحیح نہ، تینوں دسیے کہ قرآن کی پہ آندا ہے، او کیڑیاں آپس وچ بولن، نہ بولی انساناں ورگی، نہ انہاں دی چال ڈھال انساناں ورگی، نہ انہاں دی گل انساناں ورگی، دو پر آپس وچ ٹکران، جڑی گل نکلے کیڑی دی گل سمجھ لوے، آواز بھی نہ نکلے،
خوش بھی نہ ہوئے 40 میل دور سلیمان نبی سن سکتا ہے وہ کیڑی دی گل 40 میل دور سلیمان سن سکتا ہے قرآن دا اسلوب ہے قرآن دا قانون ہے قرآن ادنا دی تعریف کر کے اعلیٰ دی طرف اشارہ کر دیتا ہے لوگوں جے ادنا دی ہے تعریف ہے تے اعلیٰ دا کی مقام ہوئے گا قرآن دسنا چاہتا ہے جے 40 میلوں دور سلیمان نبی کیڑی دی آواز کیڑی دی بولی سن کے سمجھ کے ہنس سکتا ہے مسکرا سکتا ہے